محمد دے او دیوانے محمد دے او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او دیوانے محمد دے میں دیوانہ صحابہ دا او پروانے محمد دے او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا او دیوانے محمد دے ہر ایک ہندی تے ایرانی ہر ایک ہندی تے ایرانی مغل چینی تے جاپانی صحابہ پاک تو پڑھیا یہ کلمہ مسلمانی تو اج مومن مسلمان تو اج مومن مسلمان صحابہ دی مہربانی ہے واجب کل مسلمان اے واجب کل مسلمان مسلمان ہے واجب کل مسلمان تے شکرانہ صحابہ دا ہے واجب کل مسلمانات شکرانہ صحابہ دا او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا او دیوانے میرے نبی دے صحابہ اسلام واسطے کتنا صبر کیتا کتنا قربانیاں دیتا شیر تے توجہ پکڑ کر دین دا جھنڈا پکڑ کر دین دا جھنڈا نبر چھوڑا باہر چھوڑا امریکہ نہ افریقہ نہ کوئی کو قبر چھوڑا او دیوانے محمد دے او دیوانے محمد دے نہ کوئی بستی شہر چھوڑا سمندر موج زنہا جوش مردانہ صحابہ دا سمندر موج جوش مردانہ صحابہ دا او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا او دیوانے محمد دے تے شاعر لکھتے ادے فخر قدم صحابہ وچ اے دیدہ دل اچھاواں میں سوال کیتے میں کہ کیوں ایویں پیا دیو اگو جواب دے دے شیر تے توجہ او فخر قدم صحابہ وچ اے دیدہ در وچاواں میں فخر قدم صحابہ وچ اے دیدہ در وچاواں میں میرے محسن میرے ہادی دلوں کی میں بھلاواں میں میرے محسن میرے ہادی دلوں کی میں بھلاواں میں غلاواں جے صحابہ کو غلاواں جے صحابہ کو غلاواں جے صحابہ کو تے مدنی کو رسوا میں میری جد جان تے ایمان میری جد جان تے ایمان میری جد جان تے ایمان نظرانہ صحابہ دا او پروانے محمد دے میں پروانہ صحابہ دا او دیوانے محمد دے